يفقهوا قولي. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید، فرقان حمید، برہان رشید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا، قد أفلح من زكاها وقد خاب من دساها۔ اوہ بندہ کامیاب ہو گیا ہے جنے اپنا باطن، اپنا اندر پاک اور صاف کر لیا ہے، اور اوہ بندہ ناکام ہو گیا ہے جس بندے نے اپنا اندر پاک نہیں رکھیا، بلکہ اس نوں گناہاں دی گندگی دے نال آلودہ کر لیا ہے، خراب کر لیا ہے۔ اج دا عنوان سخن ہے، اوہ کیہڑیاں باطنی بیماریاں نیں جنہاں دی وجہ تی بندے دا اندر پاک اور صاف نہیں رہندا، بلکہ اوہ گناہاں دی آلودگی دی وجہ تی میلا ہو جاندا ہے، حتیٰ کہ اک وقت آوندا ہے کہ اس انسان دا دل اتنا گناہاں دے نقطے لگن دی وجہ تی سیاہ ہو جاندا ہے کہ اس بندے دے اوپر کوئی وعظ و نصیحت اثر نہیں کردا، خوف خدا نہیں اس نوں آوندا۔ اسے بارے اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے، كلا بل ران على قلوبهم۔ کدی وی انج نہیں ہو سکدا، بلکہ ایہہ لوگ نصیحت نوں اس واسطے نہیں قبول کردے کہ انہاں دے دلاں تے زنگ چڑھ چکیا ہے۔ انہاں دے دل گناہاں دی آلودگی دی وجہ تی خراب ہو چکے نیں۔ علماء کرام نے محنت کر کے باطنی بیماریاں جیہڑیاں دل نوں خراب کردیاں نیں، انہاں دی اک لسٹ ترتیب دتی ہے، جس دی تعداد 47 بندی ہے۔ اج صرف تعداد ذکر کراں گا۔ پہلے نمبر تے اوہ باطنی بیماری جیہڑی بندے نوں ہلاک کر دیندی ہے، اوہ وے دکھلاوا، ریاکاری۔ دوسری عجب۔ عجب کہندے نیں اپنے منہ میاں مٹھو بننا، اپنیاں تعریفاں خود کرنیاں۔ تیسری حسد، چوتھی بغض اور کینہ، پنجویں حب مدح، کہ بندہ اپنی تعریف خود پسند کردا ہے کہ لوگ میریاں تعریفاں کردے رہن۔ اور چھیویں حب جاہ، یعنی بندے دا ایہہ پسندیدہ مشغلہ بن جاندا ہے کہ مینوں وڈے توں وڈے مرتبے لبھن۔ مثلاً اک بندہ ہے، اس دا ارادہ جی میں فلانی پوسٹ تے پہنچ جاں، میں فلانا وڈا بندہ دنیادار بن جاں۔ اوہ جسے حب جاہ کرے گا تے اوہ کس وقت نقصان دہ، کس وقت نہیں، اوہ اک الگ مسئلہ وے۔ ستویں چیز ہے محبت دنیا، کہ بندہ اپنے دل وچ دنیا نوں انج بسا لے کہ اوہنوں فکر آخرت ہی بھل جے۔ اٹھویں طلب شہرت، نوویں کہ وڈے وڈیرے میری تعظیم کرن، مینوں بڑا کجھ سمجھن، تعظیم امراء، اور 10ویں تحقیر مساکین، بندہ مسکین لوکاں نوں حقارت دی نظر نال ویکھے۔ 11ویں اتباع شہوات، بندہ اپنی نفسانی خواہش دے پچھے لگ جے۔ اور 12ویں مداہنت۔ مداہنت کی ہوندا ہے؟ ایہہ عام لفظاں چ اس نوں انج سمجھ لو، بے غیرتی۔ بندے نے کوئی دین دے خلاف گل سنی ہے، اوہنوں درد نہیں دین دے بارے اٹھیا، بلکہ اس نے اس نوں سن کے تے اس طرح دا اظہار ہی نہیں کیتا چہرے توں وی کم از کم کہ اس بندے نوں رنج اور دکھ ہویا وے۔ اگر اپنی ذات دے بارے سندا تے ایہہ بندہ اگلے نوں کجھ نہ کجھ کردا، لیکن اسلام دے بارے سن کے ایہہ بندہ بالکل بے حس ہو چکیا وے۔ اس واسطے اس دے اندر بے غیرتی آ گئی ہے، اس نوں کہندے نیں مداہنت۔ اور 13ویں ہے کفران نعم، یعنی نعمتاں دی ناشکری کرنی۔ رب نے نعمتاں دتیاں نیں، بجائے رب تعالیٰ دی ذات دا شکر ادا کرنے دے، بندہ رب دی نعمتاں دا شکر ادا کرنے دے بجائے ناشکری دی طرف چلا جائے، شکوے شکایتاں دی طرف چلا جائے۔ اور 14ویں ہے حرص یعنی لالچ، 15ویں بخل یعنی کنجوسی، 16ویں طول امل یعنی لمیاں لمیاں امیداں لا لینیاں، کہ بندہ آخرت نوں بھل جائے، اتنیاں لمیاں امیداں لا لینیاں کہ اوہنوں ہوش ہی کوئی نہیں کہ کوئی دین دا وی معاملہ میرے ذمے لگے آوے۔ اور 17ویں بدگمانی، 18ویں عناد حق، بندہ حق سن کے وی اس نوں قبول نہ کرے بلکہ اوہدے نال دشمنی کرے، تے ایہہ وی بندے نوں ہلاک کر دیندی ہے۔ 19ویں اصرار باطل، بندہ ہے وی غلط ہے، شرعی لحاظ نال وی، اخلاقی لحاظ نال وی، اوہ اوہدے تے ڈٹ جے جی میں ہی ٹھیک ہاں۔ اوہ اپنے باطل تے جیہڑا اصرار کرے گا، اوہ وی اس نوں ہلاک کر دے گا۔ 20ویں مکر و فریب، 21ویں غدر، دھوکھا، اور 22 نمبر خیانت، 23 نمبر غفلت، 24ویں قسوت قلب، یعنی دل دا سخت ہو جانا، اور 25ویں طمع۔ طمع وی ہوندا جی امیداں لا لینیاں، لالچ کرنا۔ اور 26 نمبر تملق، ایہہ کہندے نیں چاپلوسی نوں۔ اور 27 نمبر اعتماد خلق، بندہ صرف لوکاں تے اعتماد کر دے اور رب تبارک و تعالیٰ دی ذات تے بھروسہ ہی کوئی نہ ہووے۔ اور 28 نمبر نسیان خالق، بندہ رب تبارک و تعالیٰ دی یاد توں غافل ہو جائے، رب نوں بھل جاوے۔ 29 نمبر نسیان موت، بندے نوں اس چیز دا خوف ہی نہ رہوے، میں اک دن مرنا وی ہے تے میرے کجھ حالات فیر ہور وی ہونے نیں، موت نوں بھل جانا۔ اور 30 نمبر ہے جرأت علی اللہ، اللہ تعالیٰ دے احکام دے خلاف بندہ بہادر ہو جائے، اللہ دے احکام تے عمل کرن دی بجائے اللہ دے احکام دے مخالف ہو گیا ہے۔ اور 31 نمبر منافقت، 32 نمبر شیطان دی پیروی، 33 نمبر بندگی نفس، بندہ رب دی عبادت نہیں کر رہیا بلکہ اپنے نفس دا پجاری بن گیا ہے۔ اور 34 نمبر رغبت بطالت، یعنی بندہ باطل دی طرف جھکدا ہے، حق اور سچ دی طرف نہیں جھکدا، بھیڑیاں کماں ول جاندا ہے۔ 35 نمبر کراہت عمل، کوئی چنگا کم کرنا ہے تے بندے نوں چنگا کم کرنا وی پسند نہ لگے۔ اور 36 نمبر قلت خشیت، یعنی اللہ دا خوف بندے نوں بالکل تھوڑا جنا رہ گیا یا ختم ہو گیا وے۔ اور 37 نمبر جزع، یعنی بے صبری دا مظاہرہ کرنا۔ رب نے کوئی آزمائش بھیجی ہے، صبر اختیار کرن دی بجائے بندہ بے صبری دا مظاہرہ کرے۔ 38 نمبر عدم خشوع، یعنی عبادت دے اندر خشوع و خضوع نہیں آیا، اطمینان اور سکون نہیں آیا۔ 39 نمبر غضب للنفس، بندہ اپنی ذات واسطے غصہ کردا پیا، لیکن اگر اللہ تبارک و تعالیٰ دیاں حدود نوں توڑیا جا رہیا تے اوہدے چہرے دی رنگت ہی نہیں تبدیل ہوئی، اوہنے جلال ہی نہیں آندا چہرے تے، غصہ ہی نہیں کیتا، تے اوہ بندہ وی جیہڑا اپنی ذات واسطے غصہ کر رہیا، ہلاکت دے اندر جا رہیا وے۔ اور 40 نمبر تساہل فی اللہ، اللہ تبارک و تعالیٰ دے حقوق نوں پورا کرن دے اندر بندہ سستی کردا وے۔ اور 41 نمبر تکبر، اور 42 نمبر بدشگونی، بدفالی، بھیڑی فال لینا، اور 13واں گالم گلوچ کرنا، اور 43 نمبر، 44 نمبر ہے فضول خرچی، اسراف۔ اسراف دی تعریف پہلے ذکر کیتی گئی سی اک درس دے اندر کہ جتھے اللہ تبارک و تعالیٰ نے خرچ کرن دا حکم نہیں دتا بلکہ روکیا ہے، اللہ دی اطاعت وچ نہیں بلکہ اللہ دے احکامات دی مخالفت وچ پیسہ خرچ کرنا یا اپنی ذات نوں ہی خرچ کرنا، اپنے جسم نوں انہاں کماں چ خرچ کرنا، ایہہ اسراف، فضول خرچی ہے۔ اور کنجوسی ایہہ وے کہ جتھے رب نے کہیا خرچ کرو، اتھے خرچ کیتا ہی نہیں، روک کے رکھ دتا ہے۔ اور اصل چیز ایہہ وے کہ جتھے رب نے کہیا اتھے خرچ کرو، اتھوں خرچ کر دینا، اور جتھوں کہیا رک جاؤ، اتھے رک جانا۔ ایہہ نہیں صرف پیسہ خرچ کرو، اپنا جسم وی اتھے خرچ کرنا ہے۔ مثلاً رب کہیا وے عبادت کرو، تے اپنے جسم نوں عبادت وچ لا دینا، ایہہ بندے نے رب دے احکامات دی پیروی کیتی ہے۔ اور اگر رب نے کہیا فلاں گناہ دے قریب نہیں جانا، اپنے جسم نوں لے گئے ہو، تے تساں جسم دے معاملات وچ فضول خرچی کیتی ہے۔ اور اس توں اگلا وے غم دنیا۔ اور 46 نمبر ہے عیب ڈھونڈنا لوکاں دے، تجسس کرنا۔ حالانکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا، "ولا تجسسوا"، لوکاں دے عیب دی ٹوہ چ نہ لگیا کرو، عیب نہ ڈھونڈیا کرو، بلکہ اپنے اندر جھاتی پاویا کرو تاکہ تہانوں اپنی اصلاح دی فکر ہووے، نہ کہ لوکاں دے معاملات دی۔ اور آخری 47 نمبر ہے، رحمت الہی توں بندہ مایوس ہو جائے۔ حالانکہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، "لا تقنطوا من رحمة الله"، کہ اللہ دی رحمت توں مایوس نہ ہووو، بلکہ اوہدی رحمت دی امید برقرار رکھو۔ ایہہ 47 بیماریاں سن جیہڑیاں بندے دے دل نوں خراب کر دیندیاں نیں، اور جس وقت کسے انسان دا دل خراب ہو جائے تے بہت زیادہ معاملات خراب ہو جاندے نیں، کیونکہ دل اک خاص تجوری ہے، بڑی قیمتی تجوری ہے، جیہڑی انسان دے ایمان دا مرکز، محور اور بنیاد ہے۔ مثلاً جوہری بندہ ہے جیہڑا ہیرے جواہرات دا کم کردا ہے، اوہ اپنے ہیرے جواہرات نوں سرعام کھلا نہیں چھڈ دے گا، اوہ تجوریاں دے اندر چھپائے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے انسان دا دل اک ایسی تجوری بنائی ہے جس دے اندر ایمان نوں رکھیا ہے۔ اگر دل بگڑ گیا، باطنی بیماریاں چ لگ گیا، تے ایمانی قوت بندے دی کمزور ہو جائے گی۔ اللہ کریم سانوں انہاں تمام باطنی بیماریاں توں محفوظ رکھے، اور اگر انہاں چ کوئی آ چکی ہے تے اللہ تبارک و تعالیٰ ساڈے دل نوں اس بیماری توں پاک اور صاف کر دے۔ وما توفيقي إلا بالله.